اس غرض نال آکھ رہے ہیں کیونکہ اٹھ فریدا ستیا تے میلہ ویکھن جا، اٹھ فریدا ستیا تے میلہ ویکھن جا، متاں بوٹا بھائی اٹھ فریدا ستیا، بابے فرید اٹھ فریدا ستیا تے میلہ ویکھن جا، متاں کوئی بخشیا ٹکری تے تو بھی بخشیا جا۔ ہو سکتا ہے کسی دی بولی سائیاں نو پسند آ جائے، اللہ میرے سونے دے علم و فضل دے اندر برکت عطا فرمائے۔ یہ انداز خطابت دے خوبصورت ہیں، اللہ تانوں میں نے بھی لے جائے۔ جڑے جان دے خواہش مندو اچھی بولو، اس گل تے نہ لگے رہا جے یار میں تے بڑا غریب ہاں، میری تے روٹی پوری نہیں ہوندی، میرے تے بڑے فاقے ہیں، لیکن سائیاں دی بارگاہ وچ کوئی دیر نہیں۔ جنہاں نو قبلہ ہونا انج کرم کیتا ہے نا کہ سفنے اندر مینوں ملے ماہی، پتہ نہیں کوئی تو بولے سی سفنے اندر او دی عطاء کوئی کمی نہیں۔ قبلہ نقش بندی صاحب او ڈڈ ہے تے لج پا لے تے جنہاں نو مل گیا نا او آن دین کے سفنے اندر مینوں ملے ماہی تے میں پا لیاں کل چ باواں، ڈر دے ماری اکھ نہ کھولاں کتے پھر بھی چھڑ نہ جاواں۔ حجاج کرام دے چکے قافلے جاری نے اور درخواستہ جمع ہو گئے، اللہ اونا دی نیکی بھی قبول فرمائے، اور جتنے بیلی آئے ہو اللہ سارے دی حاضری قبول فرمائے۔ ماں ورگا غم خار نہ کوئی، ماں ورگا غم خار نہ کوئی۔ اچھا وہ بندہ ضرور سبحان اللہ بولے جس انداز پیا بولے جڑا ماں نال پیار کردہ ہے، ماں ورگا غم خار نہ کوئی، تے میں ساری دنیا پھولی، اور لوکو جڑی دل نو سکون دے وے او مٹھی ماں دی بولی، جڑی دل نو سکون دے وے او مٹھی ماں دی بولی۔ اور میاں صاحب فرماتے ہیں سکیاں وچ میں کھیڈن گئی، اگے ٹٹ گیاں میریاں ونگاں، ماں ہوندی میں پھیر چڑھاندی، باپ کولو کیویں منگا، اچھیاں لمبیاں یارو ٹالیاں تے گھوڑیاں جنہاں دیاں چھاواں ہر شے بازاروں اے مل جاندی جے، پر نہیں ہو مل دیاں ماواں اچھیاں لمبیاں لال کھجوراں۔ باروی صاحب اس تو بعد آپ دی حاضری دا آغاز ہو جائے گا۔ خواجہ غلام فرید فرماندن کی اچھیاں لمبیاں لال کھجوراں تے پتر جنہ دے ساوے، بھئی جس دم نال پرید اساڈی سانو او دم نظر نہ آوے، او صرف مائیے جیڑی راتی 1 بجے پتر دا انتظار کر دیئے، او صرف بڑھلا باپے جیڑا رات دی تاریخی سارا دن قبلہ کم کر دے، راتی بے کے پتر دا راہ دیکھ دے، او صرف بڑھڑا باپے، او بڑھڑی مائیں، بھامیں بیماری دی حالت جی ہوئے، جیڑا تیرا میرا گھر استقبال کر دیں ہر رات نو، او صرف والدین نے۔ خواجہ صاحب بڑے خوبصورت انداز اجڑے بیڑے اندہ حال پر بیان کر دیں کہ اچھیاں لمبیاں لال کھجوراں پتر جنان دے ساوے، جس دم نال پرید اساڈی سانو او دم نظر نہ آوے، گلیاں سونج اجاڑ دسیوان تے ویڑا وڈ وڈ کھاوے۔ خواجہ غلام فرید اتھے کی وسنا اور جتھے یار نظر نہ آوے۔ ہر بندے دا اپنا یارے، ہر بندے دا اپنا سجانے۔ میں توڑی او سجن دی گال پیا کرنا جتھے دنیا دے مطلبی یار چھڑ دیں دین، او میاں سکے بھیرا بھیرا دا آج حصہ کھا گئے، سکے بھیرا تعارف وچ بھیرا دے حصے بن گئے، امیر بھیرا غریب بھیرا دا تعارف ان پیش کریں دے۔ اے میرا نوکرے پیا ترکڑا بندہ غریب بھیرا نو گل نہیں لیندہ، لیکن رو دیا آکھا بڑے پہ وچ جھکی کمر تے جناب بیماریاں دا کھاندہ بدن، او دے کلو جدہ بھی پوچھ تیرا کی لگ دائے، آندہ ہے میں نے ساری اولاد تو پیارا لگ دائے۔ اچھیاں لمبیاں لال کھجوراں پتر جنان دے ساوے، جس دم نال پرید اساڈی سانو او دم نظر نہ آوے، گلیاں سونج اجاڑ دسیون تے ویڑا وڈ وڈ کھاوے۔ خواجہ غلام فرید اتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے۔ میں انتہائی فرمائے ادب تے میرے سونے گفتگو کر رہے ہیں تو سلطان فرماندہ علم پڑھیا، اتھے اس بندے بولنا ہے جڑا لنگر واسطے گھاٹ محمد واسطے ڈیر بولیندہ ہے۔ میرا کوئی یہ سٹیج دی دنیا تے 12-14 سال دا ہو گیا نعرہ مار دے نو صحیح طریقے نال، ویسے تے جمدی آسا مصطفیٰ دیا ناتا پڑھی ہے نا، وہ میرا بال بھی نکا جیا اور توڑے سامنے ہون نہیں سال پہلے دا ناتا پڑھ دا ودہ ہے، تی میں بھی انجے چھوٹا جی آمید سرکار دی صفتہ کرنا، لیکن پراپر ایک جی میں بندہ اس سٹیج تے آ جاندہ 12-14 سال تو قبلہ تجربہ میرا بھی بنیا بیا ہے،
بھی محفل وچ مصطفیٰ دے نام تے کون بلیندے نے تے لنگر دے نام تے کتنے بندے بلیندے نے جڑے صحیح طریقے نال مصطفیٰ دے نام تے بولن دا سعادت سمجھ دیو مسکراہٹ برقرار رکھ کے سبحان اللہ بولو میں اگلے مہمان تک جاواں کہ نہ آر دیے ایڈا سستا دے ایڈا قبلہ مشہور شعر بھی پڑھا کہ موڑ بھی قوم رہ جائے نہ آر دیے نہ پار دیے نسبت بیڑا تار دیے بڑھا ہے تے بھامے جوانے بھامے بچے جنوں مصطفیٰ دا صدقہ ہاتھ لبے ہاتھ بھی کٹے تے زبان بھی کھولے تے 11 بجے باری آلے دے ناتے بول کے دسے کہ بلائے رات کیے رات تا بڑی سوکھی گزر جائے گی اللہ کرے مصطفیٰ دے ناتے گزر جائے نہ آر دیے نہ پار دیے وہ لوگ کو نسبت بیڑا تار دیے کیونکہ ہر ویلے عقیدے دا اعلان ودا کرینا کہ گال ساری وہ گال ساری اچھا وہ بندہ ہاتھ نہ چاہے جڑا آتا میری اپنی ہے جڑا آتا میری کل مصطفیٰ دے صدقے نالے وہ ہاتھ چاہے میں دعا منگنا اللہ سونیا جڑا مصطفیٰ دی عزت واسطے ہاتھ چاہے وہ ہاتھ فالج تو بھی بچ جاوے تے کمینے دے اندر پھیلان تو بھی بچ جاوے نہ آر دیے نہ پار دیے وہ لوگ کو نسبت بیڑا تار دیے کیونکہ گال ساری وہ گال ساری بسم اللہ گال ساری قبلہ علماء شاہ صاحب حضور نے ایک چادر مبارک نو ہاتھ شریف لایا سرکار نے ایک چادر نو اپنی نسبت عطا فرمائی اس چادر دا 2000 روپے ریٹ لگیا درہم فرق پتہ کی آئی کیوں نو مصطفیٰ دا ہاتھ لگی آئی تے میں دادی آتا بیٹھا نا گال ساری سیانے بندے بولو گال ساری بھائی بارش نہ ہوئے سیابہ مصطفیٰ دے بوئے دے آکھڑا کی چاندے نا گال ساری اوہ بدل نہ برسے مصطفیٰ دے بوئے دے بدل نہ رکے مصطفیٰ دے بوئے دے کسے نو حافظہ چاہی دے مصطفیٰ دے بوئے دے اوہ کسے نو اکھا دا نور چاہی دے مصطفیٰ دے بوئے دے اوہ سیابہ حضور دی بارگاہ کھلو کے تینوں میں انہوں سمجھا رہے سن اوہ نبی دی عشقو اپنی گل نہ کریا جے تے نہ اپنے آپ تے مان کریا جے وقت ملے تے ہیو گل کریا جے کہ گل ساری کیونکہ ککھاں وچ پیرل دے سن بخت میرے ککھو لکھ بنایا ہی بھلا ہووی میں شعر اپنے واسطے پیا پڑھنا تے جی ہر کوئی آکھے میری طبیعت بھی انجے آئی ہون مول مصطفیٰ لائن وہ بندہ ڈٹ کے سبحان اللہ بول کے اپنی حاضری پیش کر سی کہ ککھاں وچ پیرل دے سن بخت میرے ککھو لکھ بنایا ہی بھلا ہووی کلر شور زمین سا متاں تو بوٹے کرم دے لائے نہیں بھلا ہوئے کملی والیا مہربانہ تے ذیشانہ پردے عیبت پائے نہیں بھلا ہوئی سارا پتہ سردار نو کیتی آدھا پردہ عیبت پائے نہیں بھلا ہوئی آئیے گرامی قدرت